وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اخلاق فاضلہ وچوں آپ دی صفات عالیہ وچوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اوصاف جلیلہ وچوں ایک خلق مبارک، صفت مبارک اور وصف مبارک ہے سخاوت نفس۔ سخاوت نفس دا معنی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنے نفس دے یعنی دل دے بڑے سخی سی۔ آپ ہمیشہ ہی فراخ دلی دا، دریا دلی دا، کشادہ دلی دا، وسعت قلبی دا، وسعت ظرفی دا مظاہرہ کر دے سی۔ آپ دی سیرت دا کوئی ایک موقع، موڑ یا لمحہ ایسا نہیں کہ آپ نے تنگ دلی دا، چھوٹے دل دا مظاہرہ کیتا ہوئے۔ رسول کریم صلی اللہ علیہ وسلم ہمیشہ ہی بڑے دل گردے دا مظاہرہ کر دے سی۔ آپ دی یہ صفت مبارکہ اتنی اہم، کلیدی اور اساسی حیثیت رکھ دیے کہ نبی کریم علیہ السلام دے ارد گرد صحابہ کرام جو والہانہ پن رکھ دے سی اور اس طرح جمع سی جس طرح چاند دے ارد گرد حالہ ہوندہ ہے، او دی بنیادی وجہ کی سی کہ آپ دل دے بڑے سخی سن۔ آپ دی دریا دلی دا مقابلہ دنیا دا سمندر تے دریا بھی نہیں سی کر سکدا۔ حدیث پاک میں چاندہ ہے کہ رمضان المبارک دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم تیز آندھی نالوں زیادہ صدقہ تے سخاوت کر دے سی۔ اے آپ دے دستے مبارک دی سخاوت سی۔ آپ دے دل دی سخاوت تو اس تو بھی بڑی سی۔ آپ دے دستے مبارک دی سخاوت دا مقابلہ اگر تیز آندھی نہیں کر سکتی تو آپ دے دی دریا دلی دا مقابلہ سمندر تے دریا کس طرح کر سکتے۔ ساڑھے مسلمانہ نو کافران دے کارنامے بڑے یاد رہندے نے۔ بچے نو پتہ ہے دی کون سخی سی، حاتم تائی بڑا سخی سی۔ میرا او تے کافر بے ایمان سی، میرا ایمان ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نالوں زیادہ سخی کائنات وچ اللہ نے کوئی پیدا نہیں فرمایا۔ آپ بڑے دل دا مظاہرہ کر دے سی۔ اللہ اکبر۔ آج جو ساڑھی زندگی دے اندر گھٹن ہے، آج نظر و فکر تنگ ہو گئی ہے، آج رشتیاں چ اخلاص نظر نہیں آندا، مہر و محبت نظر نہیں آندی، خون سفید ہو گئے نے، آج تہذیب سر پٹا رہی ہے، انسانیت ماتم کنا ہے، آج دشمن دے اخلاق سانو لگ گئے نے، خربہ دے اندر انسان اپنے اپنوں تنہا محسوس کردہ ہے، اور رشتہ جدے ٹوٹن اللہ دا عرش ہل جاندہ ہے۔ آج اس رشتے دے اندر بھی خلش، خراش، دراڑ اور شکوہ پیدا ہو رہا ہے۔ والدین اپنی اولاد دا شکوہ کر رہے ہیں، اولاد والدین تے مطمئن نظر نہیں آندی۔ تو اے جتنا زندگی دے اندر انحطاط اور وبال ہے نا، ایدی بنیادی وجہ کی ہے کہ آج دل تانگ ہو گئے نے۔
وسائل دی برمار ہونے دے باوجود انسان کشادہ قلبی دا مظاہرہ نہیں کردا، دل دی تنگی دا نتیجہ کی نکلیا کہ نظر و فکر تنگ ہو گئے۔ جدو نظر و فکر تنگ ہوئے تو ساڑھے اندر گھٹن پیدا ہو گئی، اے دنیا دے اندر زندگی تنگ ہو گئی، تو مرنے تو بعد کیسا عذاب ہوئے گا، اللہ سانو محفوظ فرمائے۔ تو میرے پیارے بھائیو، انہاں حالات دے اندر جدو کشیدگی بڑھتی جا رہی ہے، کھچاؤ اور تناؤ بڑھتا ہی جا رہا ہے، اور لوگ ایک دوسرے نال معمولی گلتے سیخ پا ہو جاندے نے، برداشت حلم حوصلہ اج باقی نہیں رہ گیا، اعصاب کمزور ہوندے جا رہے نے۔ تو اس کھچاؤ تناؤ دے دور دے اندر نبی کریم علیہ السلام دی صفت مبارکہ دا، سخاوت نفس دا، دریا دلی دا وعد کرنا اور لوکاں نو آپ دی اس پیروی تے آپ دی صفت دی پیروی تے آبادہ کرنا نہایت ضروری اور ناگزیر ہے۔ اج معاشرہ پنپدا نظر آ رہا ہے، میرے محترم پیارے بھائیو، انسانیت بلکدی نظر آ رہی ہے۔ تو میرے ذہن دے اندر یہ بات ہے کہ یہی نصیحت کیتی جائے کہ اج دلاں نو فراخ کرن دی لوڑ ہے۔ اللہ اکبر، جدو دل کشادہ ہوندے نے پھر انسان چھوٹی چھوٹی گل تے بائی کاٹ نہیں کردا، درگزر کردا ہے، معافی تلافی دا معاملہ رکھدا ہے، حلم حوصلے دا مظاہرہ کردا ہے، تو انسانیت دے اندر بہار آ جاندی ہے، رشتیاں دے اندر پیار پیدا ہو جاندہ ہے۔ تو نبی کریم علیہ السلام دی صفت مبارکہ کی ہے سخاوت نفس، اللہ اکبر، دریا دلی، یہ دے بہت سارے پہلو نے۔ جتنا اخلاقیات دا چیپٹر ہے ان میں سخاوت نفس دا عنوان دے رہا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سخاوت نفس دے دو چار پہلو میں ذکر کر کے تو پھر اجازت چاہوں گا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی صفت مبارکہ کی ہے سخاوت نفس، دریا دلی، اللہ اکبر۔ خالق کائنات اعلان فرما دینے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ، اللہ دی عنایت بے نہایت ہے محبوب تیرے تے، لِنْتَ لَهُمْ، تسی واسطے نرمو، تو اڈی طبیعت دے اندر نرمی ہے، تو اڈی طبیعت دے اندر رفق ہے، تو اڈی طبیعت دے اندر ملاطفت ہے، تو اڈی طبیعت دے اندر ملائمت ہے، تو اڈی طبیعت دے اندر شگفتگی ہے، تو اڈی طبیعت دے اندر وارفتگی ہے، شفتگی ہے، صلہ رحمی ہے، جوڑنا میرے سونیا نرمی ہے۔ وَلَوْ كُنْتَ فَضًّا غَلِيظَ الْقَلْبِ، اگر تسی سخت دل ہوندے، اکھڑ مزاج ہوندے، بد خو نعوذ باللہ ہوندے، لَنْفَضُّوا مِنْ حَوْلِكَ، اے صحابہ کرام دی جماعت جو ارد گردے، ایک ادیوی تو اڈے ارد گرد نظر نہ آندی، اے جنی رونق بہار تے ملن ساریے، تو اڈی دریا دلی دا نتیجہ ہے۔ آمنہ دے لال علیہ السلام انہیں دریا دل سن کہ پہلا پہلو ایدہ دریا دلی دا کہ بڑے بڑے کافر میرے پیارے نبی دے سامنے آندے، لائن تے خسیس تے رزیل قسم دے دشمن آندے، جان دے درپے آندے، خون دے پیاسے آندے۔ آمنہ دے لال علیہ السلام نے دریا دلی دا مظاہرہ کر کے سارے انو معاف کر دیتا ہے۔ آمنہ دے لال علیہ السلام معاف فرما دے سن۔ اللہ اکبر کبیرہ۔ ابو جہل تے ابو لاب جیسے کمینے دشمنہ واسطے بھی رسول کریم دا سینہ مبارک کھلا تے صاف تے شفاف سی۔ اللہ اکبر۔ آپ دے سینہ مبارکہ دے اندر کسے کافر دا حسد بغض کینا نہیں سی، اور میں اس نبی دا کلمہ پڑھ کے، اس پیغمبر دا کلمہ پڑھ کے اے مسلمانہ دے نال اتنا حسد بغض کینا رکھیا ہے کہ پہاڑ نالوں بڑا تے کالی رات نالوں زیادہ کالا سیاہ حسد بغض کینا میرے دل وچے۔ اللہ اکبر۔ اے دل صاف نہیں ہو رہا، اج رب دی نصرت رحمت برکت اس دل تے تا نازل نہیں ہوندی، اے دے اندر اطمینان تے سکینت تا پیدا نہیں ہوندا۔ اللہ اکبر۔ تو میرے پیارے نبی دا سینہ پاک تو کافرہ واسطے بھی صاف تے کھلا سی۔ مولانا سمسام رحمت اللہ علیہ فرما دے رہے کہ صاف بلوری سینہ
جس وچ نہ غصہ کینہ صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینہ موتیے دی طاقت کیے چمکے جو دند وانگوں کالیاں زلفاں لٹکن آمنہ دلال جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم بڑے دل دا مظاہرہ فرما دے سی تو پہلی صفت کی ہے ایدہ پہلا حصہ کی ہے کہ بڑے بڑے دشمنوں معاف کر دیں دے آمنہ دلال اسلام دے سینہ مبارک اندر ہر ایک واسطے خیر خواہی بہی خواہی خیر اندیشی تے خیر سگالی دے جذبات نے کسے دے بارے اپنے دل دے اندر کوئی میل قدورت نہیں رکھ دے اللہ اکبر کبیرہ آپ رافت رکھ دینے پیکر شرافت نے خالق کائنات لال فرما دینے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ اللہ فرمان دینے میرے پیارے نبی رعوف نے آپ دے اندر رافت رحمت شفقت محبت مودت اللہ اکبر کبیرہ اپنی جان نالوں زیادہ بگانیاں دا درد تے قلق تے کرب رکھ دینے اللہ فرمان دینے فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَذَا الْحَدِيثِ أَسَفًا اپنی جان نالوں زیادہ بیگانیاں دا درد میرے مصطفیٰ دے سینہ پاک اندر سی اللہ اکبر کبیرہ اے نبی کریم دا درد سی کہ آپ گارے ہرا چو نکل کے میدان دعوت وچ آئے جتھے مصائب نے جتھے آلام نے جتھے مشکلات نے اللہ اکبر جتھے رکاوٹاں نے جتھے ہجرتاں نے جتھے جہاد جتھے زخم نے اللہ اکبر جتھے مخالفتاں نے صحبتاں نے اے سارا کچھ اس واسطے آمنہ دلال برداشت کر دینے فرمایا انی آخذن بحجزکم تسی دوڑ کے جہنم دی طرف جا رہے ہو تو میں پکڑ کے کولواں تے کمرہ تو انو جہنم تو پچھے سوٹ رہے آواں آپ جیسی نہ مبارک اندے درد سی تائیں تے سارا دن مکہ دے بزاراں وچ دین دی دعوت دین دے جدو سنن والے سو جان دے پھر رب دے حضور کھڑے ہو جاندے لمبا قیام کر دے کہ پاؤں مبارک تے ورم آ جاندہ تے سجدے وچ سر رکھ کے انج روندے جویں ہانڈی دے بلندی آواز ہوندی ہے اللہ فرماندے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اللہ فرما دینے سونیا اینا نہ جاگیا کرو اینی محنت نہ کریا کرو پر آمنہ دلال السلام ہر ایک دے خیر خواہی واسطے دن دعوت دا کام کر دے تے رات رب دی بارگاہ چ اپنی امت واسطے سفارشاں کر دے اس نبی نو رون دی کی لوڑے جدا اپنا وجود معصوم عن الخطا ہے اس نبی نو رون دی کی لوڑے جدیاں ازواج جنتی نے جدے اصحاب جنتی نے جدے اہل بیت جنتی نے جدے مہاجر جنتی نے جدے انصار جنتی نے اس نبی نورون دی کی لوڑے آمنہ دلال اسلام ہر ایک واسطے رافت رکھ دے سن رحمت رکھ دے سن کھلا سینہ رکھ دے سن ہمدردی تے خیر خواہی دے جذبات رکھ دے سن اس سے واسطے بڑے بڑے دشمن آئے تے میرے پیارے نبی علیہ السلام نے انہوں نے جہنم تو بچانے دی خاطر اپنے سارے دکھ معاف کر دیتے آمنہ دلال دشمنانوں معاف کر دیں دے سنے جہنم تو بچ جائے اللہ اکبر کبیرہ صحیح مسلم کتاب الجمعہ جو لے کے پڑھ رہا جے میرے پیارے نبی جناب محمد کریم علیہ السلام اللہ اکبر آپ دے یارانے ایک دشمن پکڑ کے لے آندہ اللہ اکبر تے لے آکے مسجد نبوی دے تھمنل بن دیتا میرے پیارے نبی علیہ السلام دی خیریت معلوم کرن واسطے آئے آپ فرمان دینے سمامہ تیرا کی حال ہے
جڑے چودھری قسم دے مالدار لوگ ہوندے نے انہاں دی عجیب ہی نفسیات ہوندی ہے اگر انہاں دا اسلام نال واسطہ نہ ہووے تے پیدائشی طور تے انہاں چ تکبر تے انانیت تے رعونت تے غرور تے گھمنڈ ہوندا ہے اپنے مزاج دے خلاف گل سننا انہاں دا مزاج نہیں ہوندا اللہ اکبر کبیرہ غلط کہہ دیں تے پھر بھی قانون ہے صحیح کہہ دیں تے پھر بھی قانون ہے اے نہ سننا تے نہ سکھیا ہی نہیں ہوندا اللہ اکبر پیدائشی طور تے تکبر دے سریے انہاں دیاں گردناں دھونا چ ہوندے نے جے اسلام دی ہوا نہ لگی ہوئے تے انہاں چودھریاں دا مزاج بڑا اکھڑ جا ہوندا ہے اے وی اپنے قبیلے دا سردار تے چودھری ہے آپ فرماندے نے سماما تیرا کی حال ہے اکھڑ پننا بول کے کہن لگا اللہ اکبر احسان کرو گے تے بدلہ ملے گا قتل کرو گے تے بدلہ لیا جائے گا مینوں اللہ وارث نہ سمجھیا جے تے مدینے نالوں بھیڑا شہر اج تک نہیں ویکھیا تے تواڈے نالوں نعوذ باللہ برا چہرہ اج تک نہیں ویکھیا آمنہ دے لال اسلام نے دیاں گلاں کوڑیاں کو سیلیاں وڈے دل نال برداشت کیتیاں تے سنی ان سنی کر دیتی آپ تشریف لے گئے اللہ اکبر لطف دی گل لے وے اے دے واسطے 3 دن کئی دی رہا تے سارا 3 دن 3 ٹائم کھانا آمنہ دے لال دے گھروں آندا رہا اللہ اکبر 3 ٹائم کھانا آندا رہا دوسرا دن پھر سوال پوچھیا تے اوہی اکھڑ پن دے جواب تیجے دن پھر پوچھیا تے اوہی جواب آمنہ دے لال اسلام نے فرمایا ایدیاں مشکاں کھول دیتیاں جان ایدیاں رسیاں کھول دیتیاں جان اس واسطے آپ سمجھ دے سی کہ ایدے دل وچ بغض تے اناد نے اینو حق سمجھ نہیں آندا جدو بغض تے اناد ہوئے حقیقت نظر نہیں ہوندی حق سمجھ نہیں آندا اج کالیاں این کالا کے ویکھو گے تے ساری دنیا کالی نظر آئے گی جرا صاف شفاف دل دماغ دے شیشیاں نال ویکھ پھر حق نظر آئے گا جدا جدا توانو جڑا رنگ نظر آئے گا میرے پیارے نبی علیہ السلام نے مشکا کھول دیتیاں خرامہ خرامہ فرحاں فرحاں اے مدینے تو باہر پیا جاندا دے پیر اگے اٹھ دے نے دل پیچھے نو کھچ مار دے اگے جناب ایک چشمے تے خوہ تے جا کے بیٹھ جاندہ ہے ٹھنڈا مٹھا پانی پیندہ ہے سوچ وچ اعتدال آندہ ہے تے انصاف دے کٹیرے تے کھڑا ہو جاندہ ہے تے سوچی دو پہ جاندہ ہے ضمیر جڑا اپنا اے دے وچ جھانک کے دیکھ دے اللہ اکبر کبیرہ تے پھر انصاف دا فیصلہ کر دے کہندہ واقعاتاً اے اللہ دے سچے نبی نے اے دنیا دار بادشاہ نہیں یہ دنیا دار بادشاہ ہوندے تے جویں دیاں میں کوڑیاں کسیلیاں کیتیاں نے او کدی برداشت نہ کیتیاں جاندیاں اے اخلاق نبی دا ہوندہ اے حلم نبی دا ہوندہ اے برداشت پیغمبر دی ہوندی ہے اے حوصلہ نبی دا ہوندہ اے دریا دلی پیغمبر دی ہوندی ہے انہا قدمہ تے واپس آیا آمنہ دے لال السلام سمجھ گئے تے مسکرا رہے نے سمامہ ہون کے میں آیا ہے کہن لگا سونیا ہاتھ پیر کھول دیتے نے تے دل دماغ نو اللہ اکبر گرویدہ تے اسیر تے مرید بنا لیا ہے کلمہ پڑھا کے منو اپنے اصحاب دے اندر داخل فرماؤ کلمہ پڑھ کے مسلمان ہو گیا آپ فرما دینے ہون دا سمامہ تیرا کی حال ہے تے کہن لگا گلستان میں جا کے ہر ایک گل کو دیکھا نہ تجھ جیسی رنگت نہ تجھ جیسی بو ہے نکل جائے جان تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے آمنہ دلال جناب محمد کریم وڈے دل دا مظاہرہ کر دے سن رویہ چنگا ہوئے تے نتیجہ بھی چنگا ہوندہ دے اے دیکھ لو دشمن رویہ کیویں میرے مصطفیٰ نے ورتیا او دا نتیجہ سی کہ جان دا دشمن اج مرید بن گیا ہے اج رویے بدل گئے نے اج سوچاں بدل گئیاں نے اج مزاج بدل گئے نے اج معاملات تاں خراب ہو گئے نے رویہ چنگا ہوئے نتیجہ چنگا ہوندہ ہے
پیشکش اچھی ہوئے نتیجہ چنگا ہوندہ دے اللہ اکبر کبیرہ آمنہ دے لال سلام دے دریا دلی دا مظاہرہ فرمان دے سن سخاوت نفس دا دوسرا پہلو ہے آپ ہمیشہ دل جوئی کر دے سن دل جتیا کر دے سن اللہ اکبر دلان ملایا کر دے سن آپ جڑا دل توڑ دے نہیں سن اے چھوٹی چھوٹی گل تے اسی خفا ہو جانے تے نالا ہو جانے پھر ویچ شیطان آکے او دے اندر بلدی دے تیل دا کم کر دے پھر جڑا سی تعصب تے کینہ حسد بغیر تک ٹر جانے معاملہ قتل و کارے تک پہنچ جاندے اللہ اکبر اٹھ دا جواب پتھر نہ دینے چھوٹی چھوٹی گل تے دل توڑ دینے عزتاں مجروح کر دینے اللہ اکبر شخصیتاں جڑیاں انہوں نے بدنام کر دینے تے میرے پیارے نبی جناب محمد کریم علیہ السلام دل جوئی فرمان دے سن حدیث پاک میں چوندے آپ فرمان دینے المؤمن یعلف و یعلف لا خیر فی من لا یعلف و لا یعلف آمنہ دل علیہ السلام فرمان دینے مومن دی ڈیفینیشن ہے وے آپ دی تعریف پہچان ہے وے مومن دی شناخت ہے وے اے لوکانو اپنے نال جوڑ دے تے آپ بھی لوکاں دے نال جوڑ دے جڑا کسے نو اپنے نال بھی نہ جوڑے تے آپ بھی کسے دے نال نہ جوڑے فرمایا لا خیرہ ایدے چ خیر کوئی نہیں ایدے چ بلائی کوئی نہیں ایدے چ دین ہی کوئی نہیں آمنہ دے لال اسلام تشریف فرمانے مسجد نبوی ہے تے ساری مسجد خالی ہے ایک آن والا اوندہ دے میرے پیارے نبی علیہ السلام نے اپنے ساتھی آندے نو ایکھیا فتحرک لہ النبی صلی اللہ علیہ وسلم آپ نے حرکت مبارک فرمائی تے حرکت دا انداز انج سی جو میں آنے والے نو اپنے نال بٹھان واسطے جگہ خالی کری دیئے انج دا انداز سی تے میرے پیارے نبی علیہ السلام نو وے کے کہن لگا المکان واسے سونیا ساری مسجد ہی خالی ہے حرکت مبارک دی حکمت کی ہے میرے پیارے نبی علیہ السلام فرمان دینے ان للمؤمن حقا اذا رآہ اخاہ ان یتزہزہ آمنہ دلال فرمان دینے مومن واسطے حاکے وے جو اپنے پرانو آندہ ویکھے تے کشادگی پیدا کرے یعنی آنے والے نو احساس دلانا چاہیے تیرے آنے دا سانو بڑا چاہے تیرے آنے دی بڑی خوشی ہے تیرے واسطے ساڑھے دل وچ بڑی جگہ دے آمنہ دلال اسلام دل جتیا کر دے سن دل جوئی فرمان دے سن دل توڑ دے نہیں سن کسے نو دی شخصیت مجروح نہیں سی کر دے کسے نو حقیر نہیں سی سمجھ دے کسے نو نیچا نہیں سی دکھان دے اللہ اکبر کبیرہ آمنہ دلال جناب محمد کریم علیہ السلام ایک دعوت تشریف لے گئے اللہ اکبر تے کھانا میزبان نے پکا کے دسترخوان تے سجا دیتا تے میرے پیارے نبی علیہ السلام دعوت طعام دین دے آمنہ دلال علیہ السلام جدو کھانے دی طرف جا رہے سن تے ایک عابدہ صحابی کہن لگا سونیا میں نہیں کھانا میں تے روزہ رکھیا نفلی روزہ رکھیا سی آپ علیہ السلام فرما دینے دعاکم اخوکم وتکلفا فتقولو انی صائمن افطر وصوم یومن ان شیطا تو اڈے پرانے دعوت کیتی انہیں تکلف کیتا انہیں اہتمام کیتا ہے پیسے لائے نے وقت خرج کیتا ہے تے تو کہنا میں روزہ رکھیا میں نہیں کھانا آمنہ دلال فرما دینے افطر وصوم یومن ان شیطا چل روزہ کھول دے پھر کسے دے روزہ رکھ لینا اور جس مسلمان دی خاطر جدہ دل جتن واسطے جدی دل جوئی واسطے آمنہ دلال نفلی عبادتہ قربان کر دینے اس مسلمان دا اللہ دے ہاں کنا اچھا مقام ہوئے گا میرے پیارے نبی ایک بندے نو کہنے لگے صدقہ کریا کر کہندہ پلے پیسہ پائی کوئی نہیں تے صدقہ کادا کراں آپ فرما دینے تبسموں کا فی وجہ اخی کا لکا صدقہ اپنے مسلمان ویر دے سامنے اپنے چہرے تے بشاشت تے مسکراہٹ دے آثار پیدا کر لینا بھی تے صدقہ یہ اپنے ویر دے سامنے ہاس پیا کرو اللہ صدقے دا عجر و ثواب عطا فرما دین دینے تو میرے پیارے بھائیو سخاوت نفع دا دوسرا پہلو کیے کہ دل جوئی کرنا دل جتنا کسی دا دل نہیں توڑنا اے پیارے نبی علیہ السلام دی سیرت آپ دا خلاق ہے
اللہ اکبر اللہ کرے ساڑھے رویے تبدیل ہو جان ساڑھے عزت و احترام پیدا ہو جائے انسانی قدران دا احترام پیدا ہو جائے بڑے چھوٹے دی تمیز سانو اللہ سے نصیب فرما دے اللہ اکبر کبیرہ جڑے اخلاق نے نا اپنے اندر پیدا کریے جیڑا یار نو ستاوے اور رقیب کا دائے جیڑا نبض نہ جانے او طبیب کا دائے جلا وچ جو نہ وسے حبیب کا دائے موقع ٹیم نہ جو دیکھے خطیب کا دائے خوش اخلاق جے نہ ہووے حسین کا دائے امانت دار جے نہ ہووے امین کا دائے گل سمجھے نہ سمجھاوے تے ذہین کا دائے جے دے وچ نہیں تسکین او دین کا دائے جیڑا اپنے آتے چلے او تیر کا دائے جیڑا پینا نو پل جاوے او ویر کا دائے ویچی کاروں ہی نہ نکلے تے او چیر کا دائے سدھا رانا جو دسے تے او پیر کا دائے خزانہ جیدہ مک جاوے دستگیر کا دائے جیڑا سومے نالے پلے او قدیر کا دائے گناہگار نو نہ بخشے تے رحیم کا دائے قرآن و حدیث جے نہ دسے او بیان کا دائے جے دے وچ نہیں جہاد او ایمان کا دائے استقلال جے نہ ہووے تے ایکان کا دائے خالق مالک نو نہ جانے تے عرفان کا دائے مسلمان نو جو مارے مسلمان کا دائے اخلاق رویے دل جوئی دل جتنا اللہ اکبر بیگانے دی عزت نفع دا خیال رکھنا اے میرے پیارے نبی دی بڑی وڈی سنت ہے اور ایدیاں انیاں برکتاں نے تسی تصور نہیں کر سکتے تسی دوسرے نو وڈا بنا کے رکھو گے تو تہاڈی عزت اپنے نال زیادہ کرے گا اللہ اکبر کبیرہ آمنہ دلال اسلام سخاوت نفع دی صفت المتصف نے ایدہ تیسرا پہلو ہے کہ خالق کائنات نے ایک نعمت مینوں نہیں دیتی تے میرے پرانوں دے دیتی ہے تے اللہ اکبر وہ بندہ خوش ہو جائے کہ مالکہ جو مینوں نہیں ملیا تیری حکمت ہے تے میرے ویر نو دے دیتا تے تیری نعمت ہے تیری عنایت تے میں راضیاں اللہ اکبر تیری عطا تے میں راضیاں تو جے میں کہا دے سکنے جنو چاہویں دے میں جنو چاہویں نہ دے میں اللہ دی عنایت تے او دے عطیات تے او دی نوازشات تے او دے اکرامات تے او دے احسانات تے او دیاں بخششات تے اللہ اکبر دل دا اطمینان کرنا اے سخاوت نفس حالت ایمان اور واجب ہے اللہ اکبر میرے پرانوں کوئی رب نے نعمت دے دیتی ہے اپنے ویر کو رب دی نعمت وے کے خوش ہو جانا سخاوت نفس حالت ایمان اور اے واجب ہے منافقان دا رویہ ہوندا سی ان تو سے بکا حسنتن تسوہم جدو مسلمانانوں کو رب دی طرف کامیابی مل دی تے منافق وچو وچو سڑ پوج جاندے سن تے مومن کھلکھلا جاندے نے اللہ اکبر اللہ اپنیاں نعمتاں نال وَيَشْفِ صُدُورَ قَوْمٍ مُؤْمِنِينَ مسلمانہ تے رب دیاں کامیابیاں ہوندیاں تے منافق سڑ جاندے تے مسلمانہ دے سینے کھل جاندے اس واسطے جدو میرے ویر نو کوئی رب نعمت دے وے تے او دے کول رب دی نعمت وے کے خوش ہو جانا سخاوت نفس حالت ایمان اور واجب تے جڑا نہیں خوش ہوندا او بندے تے ناراض نہیں ہوندا او تے اپنے عرشاں والے رحمان دے دینے دے تے فیصلیاں تے ناراض ہوندا ہے کہ یا اللہ تو مینوں دینا
سی انہوں کیوں دیتا ہے؟ ایتھوں ہی تے بندہ بے ایمان ہو جاندہ دے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیارے نبی علیہ السلام نے ایسیاں دعاواں تعلیم دیتیاں تاکہ حسد پیدا نہ ہوئے۔ الحمدللہ کہہ دیا کرو، کوئی چنگی چیز وے کہ ماشاءاللہ کہہ دیا کرو، کوئی اللہ اکبر اپنے ویر کو رب دی نعمت وے کہ آکھیا کرو بارک اللہ، اللہ برکت دوے، اللہ ہور دوے، اللہ رہنا نصیب کرے، پانا نصیب کرے، پہننا نصیب کرے، کھانا نصیب۔ اے بارک اللہ دے دو لفظ بول دیو، اللہ صدقے دا اجر عطا فرما دیندے نے۔ آمنہ دلال فرما دینے میری امت دیاں اکثر موتاں نظر بد نال ہون گیاں۔ لوکی ڈاکٹرہ کل جاندے نے تے رپورٹ ویچ بیماری نہیں ہوندی، ڈاکٹرہ نو سمجھ نہیں ہوندی۔ اللہ اکبر پھر ایویں ٹول بازیاں نال دعائیاں جوڑ دیندے نے۔ اصل گالے وے کہ نظر لگی ہے، اے سمجھدہ میدہ خراب ہے، لگی نظر ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیارے بھائیو پھر کہندے نے لے جو کسے کل دم شم کراؤ، انہوں رام آ جاندہ ہے۔ وجہ کی ہوندی ہے کہ انہوں نظر بد لگی ہے تے جے دعاواں یاد کر لئیے کہ نعمت وے کہ کہو الحمدللہ ماشاءاللہ بارک اللہ اللہ اکبر کبیرہ۔ اللہ چیز وچ برکت بھی پا دیندے نے تے نظر بد تو بھی محفوظ کر دیندے نے۔ میں گزارشیں کر رہا ہوں اللہ اکبر کبیرہ، اپنے ویر کو رب دی نعمت وے کے خوش ہو جانا اے سخاوت نفس ہے، اے وہی ہوئے گا جیدہ دل دریا ہوئے گا۔ اس واسطے جدو کوئی نوا کپڑا پا کے آئے تے تسی دعا دینی ہے البس جدیدہ و عش حمیدہ و مت شہیدہ۔ یا اللہ میرے ویر نو نت نیا لباس عطا فرما، یا اللہ میرے ویر دی زندگی قابل ستائش بنا، اللہ میرے پرانو شہادت دی موت نصیب فرما۔ اے دعاواں دینیاں نے اللہ اکبر کبیرہ، دونہ دے دل مل جانگے، رنجے راضی ہو جانگے۔ یا اللہ مینوں مل گیا جا میرے پرانو مل گیا، ایک کوئی گل ہے، یا اللہ انہوں مل گیا پھر بھی مینوں مل گیا۔ انج دیاں گلاں کرو اللہ اکبر۔ تے جے ہویا نا دل وچ کوڑ تے حسد بغض تے دیکھو نا کسے چودھری صاحب نے یا کسے جناب حاجی نمازی نے حج عمرے تے گیا جا شادی دا موقع سی، انہیں مولوی صاحب نے کوئی چنگا سوٹ لے دیتا اپنی حیثیت دے مطابق 8-9-10 ہزار والا، اور مولوی بیچارہ تنخواہ چو پیسے جوڑدا رہا، سلائی 2-3 مہینے بعد کٹھی کی تھی تے درجی کو گیا تے انہیں ہور ذرا پیار کیتا تے ڈبل سلائی نال سی دیتا۔ اور جناب ان ڈبل سلائی والا سوٹ مہنگا جا پا کے نماز پڑھانا آیا نا تے پیچھے کھڑو جاؤ چودھری جنہیں سوٹ دیتا سی، اور متولی نو کونی مار کے کہندا ہے مولوی صاحب دی تنخواہ کتنی؟ انہیں آکھیا 15,000، سوٹ ہے 10,000 والا پائی پھیر دا، پتہ کر کے دے گلے نو ہاتھ تے نہیں پھیر دا۔ کیوں بھئی ہے نا سینے تنگ بدگمانی؟ ایدہ ایک دوسرا رویہ بھی ہو سکتا سی، نہیں جی نہیں، ساڑھے قاری صاحب نے مولوی صاحب نے آن بان شان نے ساڑھی جماعت دا سیرہ مورا گہنا نے انہاں نالی تے رونقہ بارہ نے مسجدہ آباد نے، اس واسطے اللہ دا قرآن پڑھ دے نے، رسول دا فرمان سنان دے نے، دن رات نیکیاں دے اندر رہن دے نے۔ اسی تے پھر دنیا داراں گناہ گاراں، اللہ نے انہوں بڑا ماحول دیتا ہے، عظمت دیتی ہے، شان دیتی ہے، لہذا انہوں چنگا رہنا چاہیے، چنگا کھانا چاہیے، چنگا پینا چاہیے۔ اور 4 لفظاں دا صدقہ اللہ دی قسم رب نو اتنا پسند ہے کہ ایک ایک لفظ تے تینوں صدقے دا اجر و ثواب ملے گا۔ دو میں رویے نے، وہ بھی گل ہو سکتی ہے تے اے بھی گل ہو سکتی ہے۔ اللہ اکبر۔ اس امت نو حکم ہے سب نالوں اچھی گل کرن دا، اچھی نہیں سب نالوں اچھی۔ کیوں بھئی جنیاں امتاں سان انہوں نے فرمایا قولوا للناس حسنا، اچھی گل کریا کرو۔ اس امت نو آکھیا کل عبادی، اے میرے سونے میرے بندیاں نو کہہ دو احسن، اچھی نہیں سب نالو اچھی گل کریا کرے۔ اللہ اکبر۔ امام شافعی رحمت اللہ علیہ میں اگے بھی تو انہوں سنایا کئی بار، امام شافعی رحمت اللہ علیہ کو بندہ آیا کہنے لگا فلاں بندہ تو انہوں گاڑیاں دیندہ ہے، آپ فرماندے نے ان کونتا صادقاً فانتا نمام، ان کونتا قاذباً فانتا فاسق، سچ کہہ رہے ہیں تے چگلی کر رہے ہیں، جھوٹ کہہ رہے ہیں تے گناہگار ہو رہے ہیں۔ دونوں ہی شکلیں چ کان لپیٹے تے دوڑ گیا۔ جی بندہ سنے ہی نہ وہ سنائے گا کتھوں؟ تے جڑے سن دے نے نا چگلیاں پھٹیاں تے بیٹھ کے ہوٹلاں تے،
وہ سارا دن بندہ چگلیاں کٹھیاں کردا بھی عشاء تو بعد جا کے انہوں ساریاں سنانیاں سون تو پہلے تاکہ روٹی ہضم ہو جائے. حکا پین والا بہانا جے چگلیاں والوں کا وہ کہتے حکا تا پینے بھی روٹی ہضم ہو جائے. یہ بھی نہیں ہوندی جنہ چر چگلی نہ سنے. سب نالوں اچھی گل کرنی ہے. امام حسن بصری رحمت اللہ عنہ ایک بندہ کہنے لگا جی فلاں بندہ تواڈے خلاف انج گلاں کردا. انہوں نے کھجوراں دا ٹوکرا پیا سی چک کے وہ سر تے رکھ کے کہنے لگے جا میری طرف تحفہ دے دے. کہنے لگے عجیب آدمی ہو گالیاں دیندا تسی تحفے. کہنے لگا وہ انیاں محنت نہ کمائیاں نیکیاں تہجداں نمازاں مینوں دے رہا ہے تے میں انہوں کھجوراں دا ٹوکرا بھی نہ دواں. ہاں بھائی مولویاں چ تے بہت ہی زیادہ نے ایک دوجے دے خلاف تنظیماں دا تعصب مسلکاں دا تعصب فرقیاں دا تعصب ناواں دی پوجا. میرا فلاں امیر ہے تیرا فلاں ہے ساڈی فلاں جماعت ہے میں تیرے کول نہیں آنا تو میرے کول نہیں آنا. خصماں دا سر کھاؤ کیڑا دین نو تھم دتی پھردے ہو. نہیں آنا تے نہ آؤ. کیوں جی اے مولوی طبقہ ایسا کہ انہاں نے اوتھے دا اوتھے ہی رہنا پوے جو مرضی کر لو. تو سب نالوں اچھی گل کریا کرو. اللہ اکبر. آمنہ دلال جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم اللہ اکبر دعاواں تعلیم دیندے نے کہ بارک اللہ کہہ دیا کرو اے دعا پڑھ دیا کرو. جاؤ تسی کدی تجربہ کرو جڑے بندے نے شہر کوئی کوٹھی بنا لئیے یا پنڈ وچ کوئی اچھا مکان چھت لیا ہے انہوں جا کے آکھو جناب اے میں نو پتہ لگا سی تسی اچھا مکان بنا لیا خوش بختی دی علامت ہے تے میں مبارکباد دینا آیا. او تہاڈا دروازہ کھول کے جے میں استقبال کرے. تسی جدو آکھو گے میں مبارکباد دینا ہے اندر بٹھائے گا چاہ پلائے گا تے خوش ہو جائے گا. تھوڑی موٹی رنجش قدورت ہوئے گی نا تے وہ بھی دل سینہ صاف کر دے گا. 4 لفظاں دے صدقے نال اگر سینے صاف ہو جان تے سودا مہنگا. کیوں بھئی کسے دی عزت وے کے نہ سڑیا کر نہ ٹھنڈے ہو کے پریا کر نہ ویکھی کم نہ سوچی کم شریکان دے سکھ مل دے نی نال نصیبان دے. کسے کوٹھی ویکھ کے کلی ٹاوینا تو اپنا آپ گواوینا در گیران دے تو جاوینا اوہی وڈنائی جو کچھ بھی جانگے سکھ مل دے نی نال نصیبان دے. کیوں کرنا تو میری ہے ہونا ایک دن قبر دی تیری ہے. کیوں نہیں چھڑدا ہیرا پھیری ہے آجا بیجا وچ مسیتان دے سکھ مل دے نی نال نصیبان دے. سخاوت نفع دا چوتھا تے آخری پہلو اللہ اکبر لوڑا آپ بھی ہے پر اپنے ویران دیاں ضرورتاں پوریاں کرنا اس سخاوت نفع سے حالت ایمان. اللہ اکبر کبیرہ. میرے پیارے بھائی دریا دلی ہے کہ اپنیاں لوڑاں پچھے کر دیتیاں اپنے مسلمان ویران دیاں ضرورتاں پوریاں کردہ پہ ہے. حدیث پاک میں چوندہ ہے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے کول ایک مسکین عورت ہوندی ہے نالو دے چھوٹیاں 2 بچیاں نے تے آکے کہن لگی اللہ اکبر اماں جی کوئی کھان دی چیز ہوئے تے دیتی جائے. تے سارا گھر اماں جی نے پھولیا ٹٹولیا سوائے ایک کھجور دے کوئی چیز نظر نہیں آئی. تے میرے پیارے نبی علیہ السلام دی زوجہ محترمہ نے اور لے آ کے مسکین عورت دے ہاتھ تے رکھ دیتی. سخاوت ویکھو دریا دلی ویکھو. لوڑ آپ بھی ہے دے گھر وچ کھان دی چیز کوئی نہیں ایک ہی کھجور ملی تے لے آ کے مسکین عورت دے ہاتھ تے رکھ دیتی. اللہ اکبر کبیرہ. اس مسکین عورت نے دے 2 ٹکڑے کیتے ایک اس اپنی بیٹی دے منہ وچ تے دوسرا دوسری بچی دے منہ وچ ڈال دیتا. اللہ اکبر. آپ ماں جی بھکھیاں ہی ٹر جاندی ہے. اے منظر سجدہ عائشہ نے ویکھیا تے بڑیاں ہی متعجب ہوئیاں. اے رشتہ ماں دا ہی ہے جنہ چر اولاد بھکھی ہوئے ماں اپنے منہ وچ کوئی روٹی دا لقمہ نہیں جے پاندی. اور لکھاں ساک نے بندے دے وچ دنیا پر کوئی ساک نہیں
ماں دے ساک ورگا پتر پاویں زمانے دا ولی ہووے نہیں ماں دے پیران دی خاک ورگا آمنہ دلال تشریف لے آئے اماں جی فرما دیا نے انج میں ایک منظر ویکھیا میرے پیارے نبی علیہ السلام دیا کھاں ڈول پہیاں تے آپ فرما دینے منو بطولی من البنات بشیئن کن لہو سترم من النار اللہ جنو بچیاں دے کے ادمان دے تے اے انہوں اچھا سلوک کرے تے قیامت دا دن ہوئے گا جہنم دے رستے دے اندر ماپیاں واسطے اے آڑ بن کے کھڑیاں ہو جان گیاں حدیث اپنی جگہ تے صادق تے ثابت ہے میرے عنوان نالے اس حدیث دا انتباق استدلال تے محلے استشاہ دے ہوئے کہ ایک ہی کھجور سی تے ضرورتاں اپنیاں بھی بڑیاں نے اپنیاں ضرورتاں پچھے کر کے تے اماں جی نے لیا کے مسکین عورت نو دے دیتی ہے اللہ فرما دینے ابرار لوگ جڑے انج لوکاں نو کھانا کھلان دینے اللہ فرما دینے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا اے نیک بندے دے جڑے کھانا کھلان دینے نعرے تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ عظمت مصطفیٰ حضرت مولانا حافظ یوسف ربانی صاحب موجم کبیر امام تبرانی دی حدیث دی کتاب ہے او دے چو لے کے پڑھ رہا دے ایک صحابی نے بکری ذبح کی تھی تے سری دا گوشت بنا کے پڑوسی نو تحفہ دیتا اس پڑوسی نے سوچیا میرے نال دا پڑوسی اے زیادہ کثیر العیال ہے اے دا کنبہ وڈا ہے اے دے اخراجات زیادہ نے میرے نالوں اتنو زیادہ ضرورت ہے انہیں تحفہ اگے تحفہ دے دیتا ساڑھے اج نوجوانوں نو یاد کرایا جاندہ ہے کہ تحفہ اگے نہیں دے دا تے صحابہ کرام تحفہ بھی تحفہ دے دیں دے سن اور دوجے نے سوچیا تیجے نو لوڑ زیادہ ہے تیجے نے سوچیا چوتھے نو لوڑ زیادہ ہے چوتھے نے سوچیا پنجویں نو لوڑ زیادہ ہے پنجویں نے سوچیا چھٹے نو لوڑ زیادہ ہے چھٹے نے سوچیا ستویں نو لوڑ زیادہ ہے حدیث باغ میں چوندہ دے ستہ گھران دا چکر لگا کے ستہ گھران دا چکر لگا کے او سری والا گوشت پہلے گھر آ گیا جنہ بکری ذبح کیتی سی جدو معاشرے دے اندر مہر و محبت انج دی ہوئے اخلاص تے احساس تے اثار انج دا ہوئے ہمدردی تے خیر خائی اس لیول دی ہوئے پھر مہنگائی کوئی مسئلہ نہیں تے دشمن دیاں سازشاں کامیاب نہیں جے ہوندیاں اللہ کرے تو اڈے پنڈ وچ جنوں رب 10 لاکھ روپیہ مہانہ دیندے انہوں سوچ مل جائے کہ میں اپنے محلے دے 20 گھر جنہ دا گزران مشکل ہے جنہ دے خراجات زیادہ نے جنہ دے وسائل تھوڑے نے جنہ دی آمدنی تھوڑی ہے میں انہوں نے 10 ہزار روپیہ مہانہ وظیفہ لا دینا ہے رب راضی ہوئے گا انہوں دے اخراجات پورے ہو جان گے انہوں دا خرچہ چل جائے گا انہوں دا چلہ چل جائے گا انہوں دے بچے پڑھ جان گے یہ بھی کوئی اچھی زندگی گزار لین گے اللہ اکبر کبیرہ تے جنہیں سوچ پیدا ہو جائے ایمان نہ دسو مہنگائی کوئی مسئلہ نہیں پر ایتھے تے 10 والے نو 20 دی فکر لگی ہے 20 والے نو 40 دی لگی ہے اللہ اکبر کبیرہ امام بہکی دی کتاب ہے شعب الایمان 3 جلے دے صفحہ 260 دے یرموک دا مارکا دے شدت دی گرمی ہے اللہ اکبر مارکا بڑا سخت ہے ایک بندہ اپنے چچا زاد دی تلاش واسطے پانی دا مشکیدہ لے کے میدان دی طرف نکلیا تے ویکھیا کھڑیاں چ نظر نہیں آیا پھر جڑے ڈگے پہنے انہاں چ ویکھیا تے زخماں نال چور ایک جگہ تے او جڑا ایدا چچا زاد ڈگیا پیا تے گرمی نال اینا پیاس نال حلق خوشے کہ آواز سنائی نہیں دین دی انج ہاتھ دا اشارہ کر دے اے جدو کول گیا انہوں پانی پلان لگا تے ادھر آواز ہوں دی ہائے پیاس اشارہ کر دے میری خیر ہے میرے ویر نو پلا دے اے جناب دوسرے نو پلان لگا تے ادھر آواز ہوں دی ہائے پیاس اے کہندہ میری خیر ہے میرے ویر نو پلا دے ہجے تیسرے گل پہنچیا نہیں سی او دی روح جسد انسری چو پرواز کر گئی اے دوڑ کے دوسرے والا آیا تے او دی روح کب سے انسری چو پرواز
یاد کر گئی اے دوڑ کے چچا داد کو لایا تے او بھی جامع شہادت نوش کر گیا ایک دوسرے دی خاطر جانا دے دیتیاں اپنیاں ضرورتاں پچھے کر کے اپنے مسلمان پراواں دیاں ضرورتاں مقدم کر کے جانا نشاور کر دیتیاں تاریخ اسلام وچ ایسے اثار دی مثال نہیں تے چشم فلک نے انج دی قربانی تے اثار دے منظر کدی نہیں جے ویکھے ہونے اللہ اکبر کبیرہ او بندہ انصاری صحابی جد کو مہمان آ گیا سی اللہ دے پیارے نبی نے مہمان دے سپرد کیتا بیوی نے پوچھ لیا کنہ کا کھانا ہے کہنے لگا ایک بندے دا بڑا مشکل ہے کہنے لگی گزارا ایک بندے دا نہیں ہو سکتا بچے بھوکے نے تسی میں بھی بھوکے ہیں رات بھی لمبی ہے اللہ اکبر کہنے لگا بچیاں نو انجی تھاپیاں دے کے سلا دے تو تے میں بھی انج بھوکیاں گزارا کر لانگے صبح اللہ کو انتظام فرما دے گا اج رب رسول دا مہمان آیا ہے ایسا عادتہ روز روز نہیں لب دیاں ذرا سوچو ہاں جس جماعت ویچ ابو بکر جیسا سخی ہوئے عمر جیسا سخی ہوئے عثمان جیسا غنی ہوئے علی جیسا سخی ہوئے اوتھے چھیتی تے مہمانہ دے نمبر نہیں نہ مل دے کہنے لگا اے روز روز نہیں سعادتہ مل دیاں نعرہ مارو نعرہ تکبیر حضرت علامہ سید زیادہ شاہ صاحب بخاری اہلا و سہلا مرحبا ماشاءاللہ اللہ خوش رکھے بس ختم تو اڈے آڑتا کسی تو میں گزارشیں کر رہا اللہ اکبر انجو نے رات مہمان نوازیاں کیتیاں کہنے لگے کھانا بمشکل ایک بندے نو پورا آئے گا تے اللہ اکبر کبیرہ تے جدو تو کھانا رکھنا ہے تے ڈولی چراغ بجا دینا متے مہمان اپنے نال کھان دا اصرار کرے کھانا تے پہلے ہی پورا کوئی نہیں میں بھی کھادا تے ہور لقمے کٹ جان گے اندھیرا ہوئے گا میں خالی منہ چپا کے ماری جاواں گا مہمان سمجھے گا رج کے پیا کھا لیا میرے نال کھا رہا بے تکلفی نال کھا رہے گا ذرا کھول کے کھا لے گا انج مہمان نوازیاں کیتیاں سویرے میرے مصطفیٰ علیہ السلام دی خدمت عالیہ جے جاندے نے آمنہ دلال اسلام مسکرا پیندے نے فرماندے نے ذاہق اللہ اللیلہ ذاہق اللہ اللیلہ آج رات اللہ تیری مہمان نوازی دے رنگ ڈنگ وے کے اسمانہ تے مسکراندہ رہا اسمانہ تے مسکراندہ رہا جے اور پکھیان روٹی تے تیسیان پانی کھلانا پلانا محمد نے دسیا صلی اللہ پکھیان روٹی تے تیسیان پانی کھلانا پلانا محمد نے دسیا اور دیدار پانا محمد نے دسیا چھڑے جد لڑائی کفر دی طرفوں کفر نو مٹانا محمد نے دسیا اور دیدار پانا محمد نے دسیا کلمہ شہادت نو سولی تے چڑھ کے پڑھنا پڑھانا محمد نے دسیا صلی اللہ علیہ وسلم